کتھے گئیاں مجلساں، کتھے گئے اوہ یار، کتھے گئیاں سنگتاں، کتھے گئی بہار۔ اوہ رنگ برنگیاں جوڑیاں، اوہ ون پونے یار، اوہ ونگاں گجرے چوڑیاں، اوہ جھانجھراں دے چھنکار۔ تحفۃ الفقراء، قصہ مرزا صاحباں۔ سیدنا حضرت حسین علیہ السلام۔ بچڑے نبی کریم دے حضرت حسن حسین، لخت جگر بتول دے حیدر دے نور عین، ثابت راہ رضا دے پہلے وچ کونین، تاج امامت سرے تے دو جگ وچ نعلین۔ یارو، جیہڑے دوش رسول دے چڑھ کے جھوٹے لین، ایہہ کدھی نہر فرات دی تسے کٹھے وین۔ قاسم اکبر جیہے نوجوان کھا کھا برچھیاں ڈھین، کوئی پیش نہ جاندی مالکا، بھیناں سامنے تکدیاں رہن۔ شدیانے کیتے کوفیاں ٹنگ نیزے سیس حسین، ہو قیدی زہرا دیاں جائیاں پئیاں شام ولایت وین۔ تیریاں توں ہی جانے مولیا، نہیں روندے رجدے نین۔ کیوں نہ ٹکڑے ہو گیا آسمان، سن زینب دکھی دے وین۔ سیس نیزے تے ویکھ کے رنی جنت دی سین، کنگرے عرش مجید دے سن سن مودے ڈھین۔ اوہناں چھڈے بیڑے صدق دے وچ عشق دے ڈونگھے وین۔ اوہ تارو آہے تر گئے، ہن رج رج جلوے لین۔ صلواتاں شاہ حسین تے پڑھدے وچ دارین، بے حیا یزید تے دو جگ دیاں لعنتاں پین۔ پیتے جام شہیداں صابراں ہوئے واصل عین العین، دس گئے حد سراج پیار دی سرور دے سبطین۔ حضرت جناب دستگیر پیراں دا پیر، ساقی مے عرفان دا غوث الاعظم پیر، میرا دوئیں جہانی آسرا، میری دوئیں جہانی دھیر، سید 11ویں والڑا، نسل شبر شبیر، اولاد علی المرتضیٰ، آل بشیر نذیر۔ چڑھیا سورج شرع دا شب ظلمت نوں چیر، گئیاں ہٹ تاریکیاں صادق صبح منیر۔ صدقے آمد غوث دے شان اوہدی تطہیر، بچپن وچ رمضان دے منہ نہ لایا شیر۔ کیتی قصر دین دی نویں سروں تعمیر، ڈنکے وج گئے نام دے محی الدین امیر۔ ڈبے بیڑے کفر دے کڈھے گھت زنجیر، رج گئے جگ رجا گئے اس دے دامن گیر۔ یا میراں لکھ داتیا توں پیراں دا پیر، توں سونا کرنا اے خاک نوں نظر تیری اکسیر۔ رکھ نگاہاں والیا روشن رہے ضمیر، جگ جیون نال وقار دے توقیر اتے تنویر۔ تیرے کول خزانے معنوی فقر تیری جاگیر، پا جھولی خیر سراج دی صدقہ انور میر۔ میرے رہنما حضرت محمد انور میر گیلانی بھیروی۔ نیو نیو بزم غوث نوں سجدے کراں سلام، زندہ سنگت قادری روشن نام مقام۔ آ میخانے غوث دے پی عقیدت جام، حشر تلک وت عارفا رہی نہ تروٹک نام۔ حضرت انور میر دا کیا مبارک نام، نور اکھیں دل چاننا روح تسکین آرام۔ والی فقر اقلیم دا میرا پیش امام، رخ وجہ اللہ اوس دا قول اوہدا الہام۔ بخشے میری جان نوں اوس ہزار انعام، میں پڑھاں کلاناں اوہدیاں ہر صبح ہر شام۔ کیتا زندہ قلب نوں جیوں صیقل صمصام، ہن ہوری پاسے ویکھنا مینوں ہویا حرام۔ دسے سینے لا کے مخفی بھیت تمام، بس پج گئی آس سراج دی راس اقبال مدام۔ کتاب لکھنے دا سبب۔ اک نگری گوندل بار وچ، چک عالم نکیوں ہیٹھ، اوتھے آئی جال فقیر دی، جیوں یونس مچھی پیٹ۔ کوئی قید آہی ان جل دی، آوے یاد تے پاؤن ولھیٹ۔ کوئی چلہ سی گردش فلک دا، میں کٹیا اوتھے بیٹھ۔ میری جمدیاں آتشی طبع نوں ہر ویلے سوز لپیٹ۔ نت نویں پواڑے عشق دے، نت سجری درد جھلیٹ۔ پیا دورہ عشق مجاز دا، رت آہی بلدا جیٹھ۔ میں اوتھے لکھی صاحباں اک بیٹھ ونوٹے ہیٹھ۔ اک بیلی موچی قوم دا، دانا سگھڑ سچیت۔ اس نام غلام رسول سی، میرا واقف محرم بھیت۔ میں ختم کیتا تفسیر نوں افسانہ سوز سمیت۔ اس آکھیا لکھو صاحباں درداں دے خرمن کھیت۔ میں چھیڑیا خامہ مضطرب ایہہ اگے آتشی ٹھیٹھ۔ اس دھرے شرارے اگ دے کاغذاں وچ لپیٹ۔ چھڑی انحد تار رباب دی، کسے مستی لیا لپیٹ۔ جیوں نیندر آوے غضب دی، لوے حواس سمیٹ۔ ملی بانگ میں ستا جاگیا، اس خوابوں اچن چیت۔ نہ اوہ خوشیاں، نہ اوہ رونقاں، نہ بیلی، نہ اوہ ہیت۔ واہ مولیا تیری قدرتاں، تیرے ہتھ نہ آون بھیت۔ توں تھلاں نوں دریا کریں، دریاواں کرنا اے ریت۔ میں سجیوں کھبیوں ویکھیا، پئی رات کالی ہر جہت۔ پئیاں رون حویلیاں لگیاں، رکھ ماتمی منہ لپیٹ۔ کوئی پے گئی داتری موت دی، بنے وڈھا لے کھیت۔ میں ساتھ سراج لٹا کے روندا ٹر گیا ویہت۔ غلام رسول۔ غلام رسولا بیلیا، اج چرکا یاد پیوں۔ وت اکھیں اگے آ گئے اوہ راتاں، اوہ دیہوں۔ اوہ سنگت شیر شباب دی بھل جاسی مینوں کیوں؟ نت سجریاں پریم کہانیاں، اوہ نت دا سجرا نیوں۔ اوہ حسن دیہاتی قدرتی بھل جان مناظر کیوں؟ اوہ میرا، اوہ ونوٹیاں، رت چیتر کنکاں جیوں۔ اوہ ٹھنڈے کھوہ ہٹھاڑ دے ہر ویلے دی روں روں۔ اوہ کالے تتر جوڑیاں پئے سورن خالق نوں۔ سرگی کال کلچیاں سد مارن ستیاں نوں۔ پھر صبح وظیفے گھوگھیاں، اللہ توں ہی توں۔ مینوں جکھڑ آن مجاز دے، چڑھ آون کٹک جیوں۔ میں صدقے محرم بیلیا، ہمراہی توں رہیوں۔ اوہ بھوراں پھلاں دوستی، اوہ چناں ورگے منہ۔ اوہ لذت بھریاں جھاتیاں نہیں بھلدیاں رب دی سونہہ۔ کوئی کٹک چڑھے از غیب دے، گھل جان ولونے جیوں۔ ونج قیدی ہوئیاں بلبلاں پئیاں رون نصیباں نوں۔ ہائے توبہ اکھیں ویہندیاں اوہ رتیں گئیاں بھوں۔ پلاں وچ زمانہ پرتیا لنگھ جاون خواباں جیوں۔ مینوں یاد اے ایس کتاب دے تینوں آہے چامل چوں۔ میں لکھی تیرے واسطے صاحباں لکھوائی توں۔ آ ویکھ اج ایس کتاب دے دنیا تے وج گئے ڈوں۔ جے توں سننی ناہی بیلیا، میں صاحباں لکھدا کیوں؟ گھر پا پواڑے لمڑے، خود نکے چڑھ گیوں۔ ہلا بھلا قیامت ملاں گے، دساں گے ورتیاں جیوں۔ مینوں دے جگراتے عمر دے، خود منہ لپیٹ پیوں۔ اجے اوہا واہن سراج نوں، توں سکھ قبر وچ سوں۔ چک عالم۔ کتھے گئیاں مجلساں، کتھے گئے اوہ یار، کتھے گئیاں سنگتاں، کتھے گئی بہار۔ اوہ رنگ برنگیاں جوڑیاں، اوہ ون پونے یار، اوہ ونگاں گجرے چوڑیاں، اوہ جھانجھراں دے چھنکار۔ آئیاں ملک عدم تھیں جیویں کونجاں بن قطار، بیلے وچ شہود دے لتھیاں وارو وار۔ کوئی پیا شکاری موت دا ترکھا دھاڑے مار، ہائے توبہ اکھیں ویہندیاں ہو گیا سنج بازار۔ جٹ ہک چوگاں چگ گیا، اوہ کونجاں دا ڈار، اوہ بھولے پنچھی اڈ گئے، پرت نہ آئی سار۔ ٹھلیا پتن موت دے پور گیا لنگھ پار، کوئی پنچھی آہے پار دے رہ گئے رات دیوار۔ واہ قدرتاں تیریاں مالکا، ندیاں دے واہن الار، نہ اوہ پتن بیڑیاں، نہ اوہ سنگ بھنڈار۔ کرماں نوں رون حویلیاں، سائیاں نوں رون پسار۔ اج ڈھٹھے کھنڈر دسدے، ساتھی آئے نیں اٹھ پار۔ ہلا بھلا اس نگر تھیں لنگھ ویساں بکل مار۔ کیں پچھنا اے کدھوں جھاک کے، ایہہ لنگھیا کون سوار۔ ہن کس نوں ہوسی پنڈ وچ میرا انتظار، جنہاں چاء ہائے میری دید دے، اوہ نکے چڑھ گئے پار۔ کتھوں ڈھونڈاں جا کے اوہ چامل اوہ پیار، کدی بھلسی نہیں سراج نوں چک عالم دا پروار۔